السلام علیکم جی سارے بھیروں کا کیا حال ہے، سب ٹھیک ہو گے دوستو؟ شنگائی چائنا دا آئے ہائے شہزادہ تے واسطے منگوایا، فار سیل ہے، سستا ٹریکٹر کسی بھرا نوں چاہیے تے چیک کر سکتے، جنگلا شنگلا لگیا جینوئن ٹائروں دے وچ 7-8 ماڈل دے، ہلکی پھلکی مینٹیننس ہوئے گی جی، اور اس تو بعد انشاءاللہ 0 میٹر جیسا کر کے جی کہ فورڈ ہے اس طریقے کر کے انشاءاللہ، اگر انج بھی کوئی خریدنا چاہے تو رابطہ کر سکتا ہے، باقی انشاءاللہ اس لک دے وچ ٹریکٹر آئے گا، مکینیکل چنگا جی، انجن گئے رسے دا تیل شیل بدلے نے، چھوٹی موٹی مینٹیننس ہوئے گی جی، اگر کوئی اسی طریقے خریدنا چاہے تو ویلکم، یا پھر تھوڑا جہا ویٹ کرنا پوے گا، ہفتے دے وچ وچ انشاءاللہ تیار ہوئے گا، باقی ریویو کروانے ہیں مزدے تو اتار کے، سیدھا کر تھوڑا یار،
تھوڑا چھوٹا کر لینا جی جی ہاں سنگل سنگل کرنے لو جی انلوڈ ہو گیا.